بنی مستلق 6 ہجری دے اندر واقعہ پیش آیا. بہت بڑا قبیلہ سی، سرکش نافرمان قبیلہ سی. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے جس وقت ارادہ فرمایا کہ ارادہ حملہ کیتا جائے، چونکہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کی عادت مبارکہ سی، اللہ کی طرفوں حضور نو اختیار سی کہ محبوب جس بیوی نو چاہو اپنے نال لے کے جاؤ. سفر تھے، کوئی پابندی نہیں سی. یعنی میرے محبوب عام کائنات دے لوگاں نالوں بالکل الگ تھلگ سن. حضور تے کوئی پابندی نہیں سی، لیکن سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم بیویاں کی دلداری واسطے، دل جوئی واسطے پورا اندازی فرماندے سی. پورے دے اندر جس کا نام نکل آنا سی اس بیوی نو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے نال سفر کا شرف حاصل ہو جاتا سی. اس وقت بنی مستلق دے موقع تھے جس وقت پورا پایا گیا امی عائشہ صدیقہ دے نام نکلیا. انہاں نو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نال سفر دی سعادت حاصل ہوئی.